سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے کافر کلولو جو ڈردا سب تو پہلے کلمہ پڑھ دادا سب تو پہلے کلمہ پڑھ دادا نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے پھٹیا لباس ابو بکر جو پاوے نوریا نور رب او پہناوے نوریا نور رب او پہناوے رب نو صدیق نل پیارے لباس تے بہانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے ہجرت دی شب غار دم منظر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے اسماء بی بی تھپڑ کھاوے سید بارے کچھ نہ دساوے صحیح کتھے کچھ نہ دساوے بو جہل اگے اسمان دا بہادرانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے جو بھی صدیق نو بکدن دل چ بوتے کینہ رکھدن جو بھی صدیق نو بکدن دل چ بوتے کینہ رکھدن دل چ بوتے کینہ رکھدن ایسے لائنا مردوں دا دوزخ ٹھکانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے عامر جب میں غار نو دیتا یار غار دے پیار نو دیتا عامر جب میں غار نو دیتا یار غار دے پیار نو دیتا یار غار دے پیار نو دیتا دنیا دا پیار مینوں لوگ کہانی تے فسانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدے شمع رسالت دیا آقا صدیق پروانہ لگدے